نجران دے 28 پادری نجران دے آئے نبی علیہ السلام دے کول آن کے انہوں نے مناظرہ کیتا، بحث و مباحثہ کیتا، آن کے کہن لگے ساڈا ایک آخری سوال ہے تھوڑے کے جناب حضرت عیسیٰ دے باپ دا نام دس دیو تے اسی تھوڑا کلمہ پڑھ کے مسلمان ہو جائیں گے، اسی تھوڑا مان لوں گے۔ نبی علیہ السلام خاموش رہے۔ آقا علیہ السلام فرمان لگے بھی حضرت عیسیٰ دا باپ تے ہے کوئی نہیں، انہوں نے سوال بڑا الٹ کیتا ہے۔ اسی ٹائم ہی آسمان تو جبریل آئے، فرمایا میرے محبوب جی کہہ دیو ان مثل عیسیٰ عند اللہ کمثل آدم خلقہ من تراب ثم قال له کن فیکون۔ اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم، سونیا اے تینوں کہندے نے کہ حضرت عیسیٰ دے باپ دا نام دس دیو، تسی انہاں نوں کہو کہ آدم دا ماں تے باپ تسی پیش کر دیو، عیسیٰ دا باپ میں پیش کر دینا وا۔ کہن لگے جی آدم دا تے ماں باپ کوئی نہیں، فرمایا جیڑا رب بغیر ماں باپ تو آدم نو پیدا کر سکتا ہے وہ بغیر باپ تو حضرت عیسیٰ نو ہی پیدا کرن تے قادر ہے۔ ان اللہ علی کل شیء قدیر، اور رب جیڑا ہے ہر چیز تے قادر ہے، وہ جویں چاہے اوویں ہی کر سکدا ہے۔ جدوں عیسائی پادری جیڑے نے کسے گل تے نہیں آوندے، آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے آؤ بھائی اگر تسی کسے گل نو نہیں نہ ماندے آؤ میرے نام مبالغہ کر لو، میں اپنے اہل و عیال نو لے کے آ جانا وا، تسی اپنے بیوی بچے لے کے آ جاؤ، ایتھے مبالغہ کر لینے ہاں۔ جیڑا سچا ہوئے گا اللہ اکبر کبیرہ او دی زندگی دے اندر جھوٹا مر جائے گا۔ نبی علیہ السلام فرماندے نے میں اپنے بچے لے کے آ جانا، او دے اندر کون نے؟ حضرت فاطمہ نے، حضرت علی المرتضیٰ نے، حضرت حسن تے حسین نے، ساڑھے کئی لوگ آندے نے لو جی نبی دی بیٹی ایک سی، پھر مبالے دے ٹائم دوسریاں بیٹیاں کتھے گئیاں؟ آنا سن ذرا توجہ دے نال، وہ تینیں بیٹیاں میرے پیغمبر دیاں اس آیت دے نازل ہون تو پہلے ہی فوت ہو گئیاں نے۔ حضرت رقیہ بھی فوت ہو گئیاں، حضرت ام کلثوم بھی فوت ہو گئیاں، حضرت زینب بھی فوت ہو گئیاں۔ جیڑیاں فوت ہو گئیاں انہاں دا نام میرے پیغمبر نے کیویں لینا سی؟ اے موبائلے دی آیت نازل ہون تو پہلے یہ تینیں فوت ہو جاندیاں نے۔ حضرت فاطمہ زندہ نے، آقا علیہ السلام نو اعلان ہو رہا ہے اے میرے محبوب انہاں نو کہہ دیو فَقُلْ تَعَالَوْا نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ۔ آ جاؤ عیسائیو اور نجران دے پادریو، آجو میں محمد کہنا تسی اپنیاں عورتاں لے کے آ جاؤ، اپنے بچے لے کے آ جاؤ، تسی اپنیاں بیویاں لے کے آ جاؤ، میں اپنیاں بیویاں لے کے آ جانا، تسی اپنی اولاد لے کے آ جاؤ، میں فاطمہ نو لے کے آ جانا، تسی اپنے عزیز و اقارب لے کے آؤ، میں اپنے حسن حسین نو لے کے آ جانا، تسی اپنے دماد لے کے آؤ، میں علی المرتضیٰ نو لے کے آ جانا۔ اللہ پاک فرماندے نے ثم نبتہل فنجعل لعنۃ اللہ علی الکاذبین۔ تے جیڑا جھوٹا او دے تے اللہ دی لعنت ہوئے گی۔
آؤ نا ذرا غور کیجئے، یہ آیت ادو نازل ہوئی اللہ اکبر جدو نجران دے حسائی پادری میرے نبی پاک کو ہوندے نے میں اگے چلا حضرت سردار عبد المطلب جڑے سن انہاں نو اللہ نے بیٹے عطا کیتے 10 بیٹے انہاں دے وچوں ایک بیٹا ہے جدا نام ابو طالب ہے ابو طالب نو اللہ نے 4 بیٹے عطا کیتے ایک بیٹے دا نام عقیل ہے اللہ اللہ ایک بیٹے دا نام حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ ہوئے آئیے حضرت علی مرتضی دے پائی جنگ موتا دے اندر جڑے شہید ہوئے وہ بھی میرے علی دے پائی نے اللہ اکبر کبیرہ حضرت علی سب تو چھوٹے سن یہ جدو پیدا ہوئے نے انہاں دی کفالت تے تربیت دا ذمہ آمینہ دے لال محمد نے للیا سبحان اللہ انہاں دی تربیت کنے کی تھی وہ بولو دے صحیح حضرت علی المرتضی دی تربیت کنے کی تھی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے حدیث کے اندر آیا ہے کہ حضرت علی المرتضی بچیاں دے وچوں سب تو پہلے انہاں نے اسلام قبول کیتا ہے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ 15 یا 16 سال دی عمر ہے اجے نابالغ نے ان الحسنی رضی اللہ عنہ قال کان اول من علی ابن ابی طالب وہو ابن 15 فرمایا لوگو او 16 سنتن رواہ تبرانی دی صحیح حدیث ہے حضرت حسن فرماندے نے بچیاں دے وچوں سب تو پہلے جنہیں کلمہ پڑھیا ہے وہ میرا بابا علی المرتضی ہے حضرت علی نے بچیاں دے وچوں سب تو پہلے کلمہ پڑھیا ہے اگے آئیے حضرت مرداں دے وچوں سب تو پہلے کلمہ ملے علی حضرت ابو بکر صدیق نے پڑھیا ہے عورتاں دے وچوں سب تو پہلے کلمہ حضرت اماں جی ختیجۃ الکبریٰ نے پڑھیا ہے غلاماں دے وچوں بلال نے زید نے انہاں ساریاں پڑھیا ہے نظرہ غور کر حضرت علی رضی اللہ تعالی عنہ اللہ اکبر کبیرہ نبی دی کفالت دے اندر جوان ہوندے نے نبی دی کفالت دے اندر اللہ اکبر تربیت آمینہ دے لال نے کیتی ہے پھر اگے آئیے نا حضرت علی رضی اللہ تعالی عنہ میں قربان جاواں انہاں دے بارے چ میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو آسمان تو وہی آئی ان عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال ان اللہ امرنی ان ازوج فاطمہ من علی رواہ تبرانی مجمع الزوائد دے اندر بھی حدیث ہے تبرانی دے اندر بھی موجود ہے اللہ اکبر آسمان تو آواز ہوندی ہے آقا فرماندے نے ان اللہ امرنی میرے رب نے منو حکم دے دیتا ہے کہ فاطمہ دا نکاح علی المرتضی نہ کر دیو یہ دا مطلب ہے فاطمہ دا نکاح بھی اللہ دی وحی تے ہویا ہے نبی نے اپنی مرضی نہ نہیں کیتا بڑے بڑے صحابہ نے خواہشی کے نبی دی بیٹی فاطمہ دا رشتہ مل جائے تو ایک دن نا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی لونڈی آندی ہے علی حضرت آقا دی بیٹی جیڑی ہے وہ جوان فاطمہ تو تسی جا کے انہاں کو رشتہ ہی منگو لونڈی کہیں دی لونڈی نے حضرت علی نو بھیجیا نبی علیہ السلام وال تے حضرت علی آئے نے تے آندے نے نبی علیہ السلام بیٹھے نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام تے میں آن کے ملنا وا جدو میں آن کے ملنا وا تے لیکن نبی دے چہرے دا جلال جمال ان میری جرت نہیں پئی گل کرن دی جرتی نہیں پئی اللہ اکبر آندر میں اوہی بہن کے نا اوہی اٹھ کے پھر آ گیا دجے دن پھر وہ لونڈی کہیں دیئے تسی جا کے گل کیوں نہیں کر دے جا کے گل تے کرو نا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کہیں دیئے اللہ اکبر کبیرہ حضرت علی پھر جاندے نے پھر جرت نہیں پہندی خاموش ہو گئے بہ گئے جدو پھر گئے
پھر جرت نہ پئی تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے میرا دل کرے لیکن جرت نہ پے کہ میں آمینہ دے لال دے نال حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے رشتے دی گل کراں جگاں دے پیر آپ ہی فرماندے نے علی فاطمہ دا رشتہ لینا ہے علی فاطمہ دا رشتہ لینا ہے 2-3 دن تو آ رہے ہیں لیکن تو گل نہیں کرتا حضرت علی آندے نے محبوب جی شرم بڑی آؤندی سی میں اس واسطے گل نہیں سا کردا میری جرت نہیں سی پیندی فرمایا علی خوش ہو جا اللہ نے مینوں آسمان تو آرڈر دے دیتا ہے فاطمہ دا نکاح علی نہ کر دیو اللہ اکبر کبیرہ جدو اینی گل کہی ہے آنا ذرا غور کر توجہ فرمانا اینی گل کہی ہے لیکن شیعہ دیا کتاباں کی لکھے ہے میرے کو حوالے موجود نے کشف الغمہ فی معرفت الائمہ دے اندر علامہ عیسیٰ اربلی لکھ دا ہے وہ دی جلد نمبر 1 کے صفحہ نمبر 359 ہے اللہ اکبر کبیرہ بہار الانوار جیڑی ہے وہ دیاں 110 جلدانے بہار الانوار دیاں ملا باقر مجلسی وہ دے اندر لکھ دا ہے حضرت علی دے واسطے رشتہ حضرت ابو بکر تے عمر منگن واسطے آئے تیریاں کتاباں چ لکھے ہے تیریاں میں اپنی دی گل نہیں کردا آقا فرماندے نے علی کوئی حق مہر بنن واسطے چیز ہے ہی سونیا کوئی نہیں فرمایا میں تینوں ایک زرہ دیتی سی اللہ دے رسول و زرہ تے ٹوٹی ہے نہ ہویا ورگی ہے وہ کوئی 300-400 درہم دی وک جائے گی آقا فرماندے نے جا بازار دے اندر جا کے ویچیا حضرت علی زرہ بیچن واسطے بازار چ جاندے نے تے اگوں حضرت عثمان مل پیندے نے حضرت عثمان شیعہ دیاں کتاباں چ لکھیا ہے کہ حضرت عثمان نے 480 درہم دی زرہ خریدی ہے لیکن حدیث چاہتا ہے حضرت علی 400 دی زرہ دیتی تیریاں کتاباں چ لکھیا 480 حضرت علی جڑے نے زرہ دے کے 400 درہم لے کے چل پے تے حضرت عثمان آندے نے علی میری گل تے سن جانا یہ زرہ میری ہے جی تھوڑی ہے اے درہم تیرے نے جی میرے نے فرمایا ہن اس طرح کرنا زرہ بھی لے جا تے درہم بھی لے جا زرہ پا کے جہاد تو کریں گا ثواب حضرت عثمان نو ہوئے گا میرے آقا بیٹھے میں حضرت علی نے جا کے زرہ بھی رکھ دیتی تے 400 درہم بھی نبی پاک نو دے دیتے میں ممبر تے کھڑا پا وضو کھڑا آمینہ دلال نے درہم بھی ویکھے تے زرہ بھی ویکھی فرمایا علی زرہ بھی لے ہیں تے 400 درہم بھی لے ہیں جی اللہ دے رسول لے آواں فرمایا ایک کون ملے آئی سونیا عثمان مل گیا سی تے جگاں دے پیر دیاں اکھاں چوں آنسو آگے میں آقا فرما دے نے اللہ میں عثمان تے راضی ہاں تو ہی میرے عثمان تے راضی ہو جا ہن حضرت علی دے نکاح دا خرچہ کنے دیتا ہے بولو حضرت علی جدو آئے نے نا برال ویکھیا وچ ابو بکر و عمر کوئی نہیں وچ حضرت عثمان کوئی نہیں عثمان حضرت فاطمہ دی طرفوں نکاح دے گواہ بنے ابو بکر و عمر حضرت علی دی طرفوں نکاح دے گواہ بنے اگر انہاں دے ایمان تے شک کرے گا میرے علی دا نکاح باطل ہو جائے گا میرے پیغمبر علیہ السلام نکل دینے اے ویکھ لے میرے پیغمبر نے تیاری کی تیئے آپ نکلے غزوہ تبوک واسطے تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ مدینے چ چھڑ جاندے نے حضرت علی آندے نے سونیا منو بیبیاں دے بچیاں دے اندر چھڑ چلے ہو اللہ اکبر تے منو توہاں جہاد دے اندر حصہ لین تو محروم کر دیتا ہے تے جگاں دے پیر فرماندے نے اے میرے پیارے علی فرمایا تیری میری مثال ایویں میں جویں موسیٰ واسطے ہارون سی ہارون بھی حضرت موسیٰ دے چچا زاد پائی نے تو بھی میرا چچا زاد پائی ہے ہارون نو چھڈ کے
اپنا خلیفہ بنا کے حضرت موسیٰ کوہ طور تے گئے تے میں تینوں اپنا ثانی سمجھ کے مدینے چ چھڈ کے غزوہ تبوک تے جا رہا ہوں. لیکن ایک گل سن لے، جویں موسیٰ واسطے ہارون سی، ہارون تے نبی سن، پر تو نبی نہیں، لا نبی آبادی. علی میرے تو بعد قیامت آ سکتی ہے لیکن نبی نہیں آ سکتا. اللہ اکبر کبیرہ. آئیے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام. میں قربان جاواں حضرت علی راوی نے آندے نے ان علی ابن ابی طالب قال کنت مع النبی صلی اللہ علیہ وسلم بمکہ فخرجنا. فرمایا لوگو میں حضرت علی فرماندے نے فی بعض نواہیہا فمستقبلہ جبل ولا شجر الا ہوا یقول السلام علیکہ یا رسول اللہ. حضرت علی فرماندے نے میں جگاں دے پیر دے نال اس طرح مکے دے باہر نکلنا وا، میں تے اللہ دے رسول جا رہے ہاں، کوئی پتھر ایسا نہیں، کوئی درخت ایسا نہیں جدے وچوں آواز نہیں آ رہی السلام علیکہ یا رسول اللہ. آن آگے اگے اور حدیث سن لے. ان علی جن حضرت علی رضی اللہ تعالیٰ فرماتے ہیں قال لقد عہد الی النبی الامی، فرمایا انہو لا یحبک الا مومن ولا یبغضک الا منافق. حضرت علی آندے نے اس نبی امی نے فرمایا سی منو مخاطب کر کے علی جیڑا تینو دوست رکھے گا او مومن ہے، جیڑا تیرنا دشمنی رکھے گا او منافق ہے. ہن مومن تے منافق دی پہچان کی ہے؟ بولو. جیڑا مومن ہوندا ہے او دے دل چلی دی بولیا جی نا، تے جیڑا منافق ہوندا ہے او دے دل چلی دی بغض ہوندا ہے، او دے دل چ علی دا بغض ہویا کردا ہے. اور آپ نے فرمایا سی علی تیری وجہ تو دو گروہ جہنم دا بالن بنن گے، ایک رافضی تے ایک خارجی، ناسبی تے خارجی. رافضی کون نے؟ جنہ علی نے حد تو زیادہ محبت کی تھی، حضرت علی نے چوکے مشکل کشائی بنا چھڑیا. اللہ اکبر. بنایا کہ نہیں؟ بولو. علی مشکل کشا، یا علی عبادت، علی مولا. مولا دا معنی کی آندے نے؟ مولا دا معنی آندے نے مشکل کشا. اجے دنیا دی کسے لغت چ مولا دا معنی مشکل کشا ہے. حضرت زید بن ارقم آندے نے عن النبی صلی اللہ علیہ وسلم ما کنت مولاہ فعلی مولاہ. اور دنیا دے لوگوں میں نبی فرما رہا ہاں جدے نہ میری دوستی ہے او دے نہ علی دی دوستی ہے. مولا دا معنی دوست ہے، مولا دا معنی مشکل کشا. بولو بولو. ان ام سلمۃ رضی اللہ تعالی عنہ قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم من سب علی فقد سبنی رواہ احمد. فرمایا جنہیں علی نو گالی دیتی انہیں منو محمد نو گالی دیتی. من آزا علی فقد آزانی، جنہیں علی نو دکھ دیتا ہے انہیں منو محمد نو دکھ دیتا ہے. من ابغض علی فقد ابغضنی، جنہیں علی نہ بغض رکھیا انہیں میں محمد نہ بغض رکھیا ہے. فرمایا لوگوں من احب علی فقد احبنی ومن احبنی فقد احب اللہ. جنہیں علی نہ محبت کیتی ہے انہیں میں محمد نہ محبت کیتی ہے، جنہیں میرے نہ محبت کیتی ہے انہیں اللہ نہ محبت کیتی ہے. اجے بھی سمجھ نہیں جے آئی تے میں تینوں ایک اور حدیث سنا دے واں کتے رہ نہ جایا جے. اللہ اکبر کبیرہ. حضرت اماں جی ام سلمہ فرماندیاں نے غزوہ خیبر دا موقع ہے.
تے 8 قلعے فتح ہو گئے نے خیبر دے، 9واں قلعہ فتح نہیں ہو رہا تے میرے پیغمبر بڑے پریشان نے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے میرے صحابیو تسی سو جاؤ، صبح ہوئے گی تے ویکھاں گے تے کل جھنڈا اونوں دیاں گا جدے تے اللہ تے او دا رسول جدے نہ پیار کردا ہے تے او اللہ تے او دے رسول نہ پیار کردا ہے۔ گل سن لو، لَأُوتِيَنَّ الرَّائِيَةَ غَدًا رَجُلًا يُحِبُّهُ اللَّهُ وَرَسُولَهُ، فرمایا لوگو میں جھنڈا وَرَسُولَهُ او قال يُحِبُّ اللَّهَ وَرَسُولَهُ يَفْتَحُ اللَّهُ عَلَيْهِ فَإِذَا نَحْنُ بِعَلِيٍّ۔ حضرت آقا فرماندے نے اے لفاظ تے غور کرو، اللہ تے او دا رسول او دے نہ پیار کردا ہے تے او اللہ تے رسول دے نال پیار کردا ہے۔ حضرت عمر کہندے نے پوری زندگی مینوں کدی دل چ خواہش نہیں آئی ادھر میں بھی بن ٹھن کے کدی نبی پاک دے اگوں دی لنگنا، کدی ادھر جا رہا کدی ادھر جا رہا کہ اج چنڈا مینوں مل جائے۔ مختلف صحابہ دیاں خواہشات نے۔ صبح ہوندی آقا فرماندے نے اینا علی بن ابی طالب، علی حضرت علی بن ابی طالب کتھے نے؟ اللہ دے رسول موجود نے لیکن انہاں دی آنکھاں خراب نے۔ آقا فرماندے نے لے کے آؤ، میرے نبی نے لاہوریو علی دی آنکھ چ اپنا لب پا دیتا ہے۔ آندے نے جدوں نبی نے اپنی لب میری آنکھاں چ پائی پوری زندگی گزر گئی ہے، پھر اکھاں کدی خراب ہی نہیں ہوئیاں۔